Ahmed Rahi, a legend poet of Punjab. مان اے پنجابی زبان دا۔ ونڈ توں پہلاں نویں پنجابی نظم دا پہلا شاعر سی شریف کونجائی تے ونڈ توں بعد پہلا شاعر اے پنجابی نظم دا احمد راہی، جس دا اکو شعری مجموعہ ترنجن دے ناں توں 1952 وچ چھپیا۔ اوس توں بعد شاعر وی امر تے اوہدا شعری مجموعہ ترنجن وی بے مثال۔ ملیا سرکار ولوں پرائیڈ آف پرفارمنس the award. Ahmad راہی دا دوجا شعری مجموعہ اے نمی نمی ہوا، جس وچ شامل نیں اوہدے فلمی گیت جو اجے وی کناں وچ رس گھولدے نیں۔ کون بھل سکدا اے فردوس تے اعجاز دی فلم ہیر رانجھے دا اوہ گیت ونجلی والڑیا، یا فیر پنجابی فلم دا اوہ گیت سنجے دل والے بوہے اجے میں نہیں ڈھوئے، یا فیر الڑ عمر دا اوہ گیت آہندا تیرے لئی ریشمی رومال اتے تیرا ناں کڈھیا میں بڑیاں ای چاواں نال۔ ہن اوہ دیوا بجھ گیا، احمد راہی دنیا توں اوہلا کر گیا، پر اوہدی شاعری دی خوشبو زندہ اے۔ اجے وی پنجاب دی ثقافت نوں زرخیز کر رہی اے۔ کون سی اوہ احمد راہی؟ ماپیاں نے جس دا ناں غلام احمد رکھیا تے مرشد نے خورشید احمد، پر اوہ بن گیا احمد راہی۔ اوہدا جنم ہویا امرتسر وچ 12 نومبر 1923 نوں۔ پیو دا ناں سی خواجہ عبدالعزیز، کم سی شالاں ویچنا۔ احمد راہی نے ابتدائی تعلیم امرتسر دے مڈل سکول توں لتی۔ میٹرک لئی رخ کیتا ایم اے او کالج امرتسر دا۔ اوہ زمانہ سی سیاسی تحریکاں دا، برٹش راج توں بغاوت دا، انقلاب دا۔ تے احمد راہی باغی سی، انقلابی سی تے اوہدی ایس بغاوت پاروں اوہنوں کالج چوں کڈھ دتا گیا۔ پچھے رہ گیا اوہی شالاں ویچن دا کم۔ ونڈ توں پہلاں اوہنے کجھ عرصہ دلی وچ نوکری کیتی، فیر لاہور آ گیا۔ ایڈیٹر بنیا ادبی رسالے سویر دا، جو کھبے پکھ دی ترقی پسند تحریک نال جڑیا سی۔ منٹو دے کہن اتے فلم دے گیت وی لکھے۔ من موجی سی۔ 1954 وچ فلم انڈسٹری نال وابستہ ہو گیا۔ اوہدی شاعری وچ رس سی، چس سی، پنجابی ثقافت دی جھلک سی، اپنے عہد دا ترجمان سی۔ احمد راہی دے شعری مجموعے ترنجن دا دیباچہ لکھیا احمد ندیم قاسمی نے تے سرناواں سی اک دو گلاں۔ کتاب دے اخیر وچ لائلپور خالصہ کالج جالندھر دے پرنسپل گربچن سنگھ طالب دا مضمون چھپیا تے عنوان سی دو تن گلاں۔ ترنجن دا فلیپ لکھیا سعادت حسن منٹو تے کرشن چندر نے۔ منٹو دا کہنا اے، احمد راہی نے اپنی شاعری وچ غریباں دا ذکر کیتا اے۔ ایمان والی گل تے ایہہ ہے، اوہدی شاعری سن کے کلیجہ منہ نوں آندا اے۔ ساتھوں وچھڑ کے احمد راہی تے چپ ہو گیا، پر اوہدے اکھر خاموش نہیں ہوئے، اجے وی بولدے نیں۔ ساتھوں کاہنوں پھیریاں نیں اکھیاں وے بابوآ، اللہ کرے دونیاں ترقیاں وے بابوآ۔ پاندھی تے پندھ مکا گیا تے پچھے رہ گئے ہوکے۔ وگدے نیں اکھیاں چوں راوی تے چناں وے، ہن دس مینوں ربا کیہڑے پاسے جاں وے۔ Ahmed Rahi, a portrait of legend.